السلام علیکم۔ اوہ سیانے آہندے نیں کہ داتری نوں دندے اک پاسے تے زمانے نوں دندے دو پاسے ہوندے نیں۔ تے اوہ جے تسی کچھ کرنا ہے نا، تے فیر زمانے دیاں گلاں دے پچھے نہیں لگنا چاہیدا، کیونکہ لوک کدی وی کسے پاسے تہانوں نہیں کھلون دیندے۔ تسی چنگا کرو گے تے تہانوں تاں وی بھیڑے آکھن گے، تے تسی بھیڑا کرو گے تے اوہ فیر تہانوں بھیڑا آکھنا ہی آکھنا ہے۔ اوہ پنڈ چ اک بندہ سی، واہوا سوکھا سی، تے دو اوہدے منڈے سن۔ اوہنے وڈے منڈے دا ویاہ کیتا، بڑی اوہنے خوشی کیتی، گھوڑے شوڑے نچائے، بڑے پیسے سٹے، ڈھول ڈھمکا تے بڑا جیہڑا دھوم دھام دے نال اوہدا ویاہ کیتا۔ تے سارے پنڈ نوں روٹی کھوائی، بڑا جیہڑا ہے نا، بڑا چاء اوہنے کیتا۔ اچھا، نالے اوہ لوکی روٹی کھان تے نالے ویکھن، لے، ایہدے کول تاں پیسے حرام دے نیں، ایویں جڑی جاندا۔ ایہہ کسے ماڑے بندے دی دھی دا کر دیندا، اینے پیسے لان دا فائدہ، ایہہ سادگی نال وی کر سکدا سی۔ اوہ ایہہ گل نا، جو لوکاں ایہہ گلاں کیتیاں تے اوہنوں وی پتہ لگ گیا۔ خیر، اوہنے کسے نوں آکھیا نہ تے اوہ چپ کر گیا۔ ٹائم لنگھدا گیا، اوہنے آپدے دوسرے منڈے دا ویاہ پا لیا۔ تے اوہدا ویاہ پا کے اوہنے چپ کر کے سادگی دے نال نا جیہڑا اوہدا ویاہ کیتا، اوہنوں پچھلیاں گلاں یاد رہیاں وی لوکاں تاں مینوں جیہڑا گلاں کیتیاں سن، تے میں ایہدا ویاہ جیہڑا نا سادگی نال کر لینا۔ اوہ چار جی گئے تے منڈا ویاہ کے تے لے آئے۔ اوہ جدوں لوکاں نوں پتہ لگا وی ایہنے تاں کوئی ویاہ تے کیتا ہی کچھ نہیں، تے لوکاں فیر گلاں کرنیاں شروع کر دتیاں۔ تے وڈا منڈا جیہڑا سی، اوہدے ویاہ تے ایہنے اینا خرچہ کیتا، اینا ڈھول ڈھمکا، گھوڑے نچائے، سارے پنڈ روٹی کھوائی، تے ایس منڈے دے ویاہ تے کی ایہہ کتوں پھڑ کے لیاندا سی؟ ایہدا آپدا نہیں سی ہیگا، اوہ سکا سی، ایہہ متریا سی، یعنی کہ کسے پاسے اوہناں کھلو نہیں دتا۔ جے اوہنے ویاہ تے خرچہ کیتا، چاء کیتا، تے تد وی نہیں، تے جے اوہنے سادگی نال کیتا تے اوہ لوکاں فیر وی نہ کھلون دتا۔ اوہ گل کہن دا مقصد ایہہ آ وی جے تسی کوئی کم کرنا ہے نا، تے فیر لوکاں دیاں گلاں پچھے نہ لگو۔ ہاں، بھیڑے کم توں بچو، بھیڑا کم نہیں کرنا چاہیدا، چنگا کم کرنا ہے، ٹھیک، تے لوکاں دیاں گلاں پچھے نہ لگو، لوک نہیں کھلون دیندے۔ تے جے لوکاں پچھے لگو گے تے فیر جیہڑا نا لوکاں تہانوں جیہڑا کسے پاسے نہیں کھلون دینا، جڈا مرضی چنگا کر لو، لوکاں اوہنوں چنگا آکھنا ہی نہیں۔ اوہناں نے ایہہ انج سی، ایہہ انج کردا نا تے فیر کم ٹھیک سی۔ اس کر کے لوکاں دیاں گلاں جیہڑیاں نا، اوہناں پچھے لگنا ہی نہیں چاہیدا۔ جے تسی کچھ کرنا، تسی کاروبار وی کرنا ہے، تے لوکاں، تسی کوئی کاروبار کرو نا، ایہہ کاروبار نہیں سی، اوہ فلانا کردا نا، اوہ بڑا چنگا سی، تے فلانا کردا، اوہ چنگا سی۔ اوہ جیہڑا وی تسی کر لو، چنگا کاروبار کر لو۔ اچھا، جیہڑا کہن گے جے اوہ کرو تے فیر آکھنا، نہیں، ایہہ نہیں، اوہ فلانا کم کردا نا، اوہ بڑا چنگا سی۔ تے اس کر کے زمانہ جیہڑا نا، زمانہ کسے پاسے نہیں کھلون دیندا۔ جے بندے نے کرنا، کچھ بننا ہے، تے اوہ آپدا جیہڑا کردا، لوکاں جو گلاں کردے نیں کیتی جان، تے آپدا جیہڑا نا بندہ نیت ٹھیک ہونی چاہیدی ہے۔ نیت ٹھیک ہووے تے جیہڑا نا رب کامیابی دیندا ہے، تے کسے مقام تے پہنچنا، زمانے دے پچھے نہیں لگنا ہیگا۔